نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا نعرے تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا بلا تاخیر خطاب واسطے میں دعوت دینا میری مسلک دی پہچان خطیب پاکستان شیر ربانی جانشین یزدانی شہید رحمت اللہ علیہ جناب حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی ذرا اپنی بیداری دا ثبوت دو نعرہ تکبیر سجاد چوکے ذرا نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شیر ربانی حضرت مولانا قاری حنیف ربانی صاحب قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں اجدائے پروقار بابرکت اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے جس ذوق اور جس محبت دے نال احباب جماعت نے اہل حدیث یوتھ ونگ دے نوجوانہ حافظ محمد ثاقب ربانی پروفیسر محمد یوسف حفظہ اللہ اور دیگر احباب جماعت اس مسجد دے انتظامیہ دے ذمہ داران اللہ سب دیاں کاوشاں محنتاں کوشاں اپنے دربار اندر قبول فرما کے ساڑی نجات دا ذریعہ اور سبب بنا دے رب کائنات نے
تمام مخلوقات چوں سب نالوں افضل اشرف اعلی اور بہتر انسان نو بنایا ہے۔ تمام مخلوقات چوں افضلیت اللہ نے حضرت انسان نو عطا فرمائی ہے۔ او دا اندازہ انج لگاؤ کہ جس خالق کائنات کو، جس مال کے ارض و سما کو اتنی طاقت ہے، بادشاہاں دا بادشاہ ہے، حکمراناں دا حکمران ہے، اور طاقتور اتنا زیادہ ہے کہ آسمان بنائے، زمیناں بنائیاں، چاند سورج اور ستارے بنائے، بلکہ ساڈا ایمان اس بات تے کامل ہے کہ اس جیسے کئی جہان ایک منٹ دے اندر اللہ بنا بھی سکتے نے اور تباہ و برباد کر بھی سکتے نے۔ اتنا بڑا شہنشاہ اور اتنا بڑا طاقتور حکمران، لیکن حضرت آدم علیہ السلام دا وجود پاک، وجود مبارک اللہ ذو الجلال والاکرام چاندے تے کن کہہ کے بنان تے قادر سن، بنا سکتے سن، لیکن انج بنایا نہیں۔ بنایا کنجے او دا ذکر قرآن پاک دے اندر فرمایا۔ اللہ ذو الجلال فرماندے نے خلق تو بیدیا، کہہ دیو شرماندے جائے ہو جے میں، بس ٹھیک ہے۔ نعرے تکبیر، نعرے تکبیر، حضرت مولانا قاری حنیف ربانی صاحب۔ بھائی دے تو بغیر بھی انشاءاللہ گزارا ہو جائے گا۔ اے دی ایکو تے بیس ذرا بند کر کے آواز سادہ ذرا کھول دیو، توجہ میرے بار رکھے آجے۔ آج جب کندہ نہ ٹیک لا کے بیٹھے ہو، ذرا میرے نیڑے آؤ، ہاں پتہ لگے 101 شمالی یہی ہے نا، 101 والے آجو، تسی بھی ذرا قریب آؤ، نیڑے آؤ۔ مول میں تو آنا وعدہ کرنا انشاءاللہ چندہ نہیں تو آٹے کو منگدہ ہے، اے پکی گل جے۔ آجو ذرا قریب ہو جاؤ۔ اے چوانیاں ٹھیانیاں تساں 101 دیاں کٹھیاں کر کے تے سامنے بٹھائیاں نے، کچھ سیانے بندے قریب ہویا کرو۔ اے جنہ بزرگاں دیاں کرسیاں نے، او بے شک کرسیاں اپنیاں ایس سائڈ تے لے آؤ یا ادھر سامنے تشریف لے آؤ، تاکہ پچھلے دوستاں دا مینوں پتہ لگدا رہے۔ آجو اگے تشریف لے، تسی کرسی اپنی لے کے تانوں گزارش کر رہے۔ اچھا چلو بزرگاں دی کرسی ایتھے رہن دیو، تے باقی او مولوی صاحب تسی اپنی کرسی چک سکتے ہو کہ تانوں بھی کوئی مسئلہ ہے؟ مولوی صاحب سامنے آجو ادھر، تسی تے انج ہو جی میں پنجابی سمجھتے نہیں تے آج پہلی بار پنجابیاں دے بس پئے ہو، میں کیڑا فارسی بولن ڈیا۔ آجو ذرا قریب ہو، تسی بھی اگے ہو جاؤ۔ اللہ ذو الجلال دی توفیق نہ اللہ دے گھر چاہے ہو۔ آواز ٹھیک کرو جی، آواز نہیں ٹھیک، ایکو بیس بند کر کے آواز ذرا سادہ کھول دو۔ غور کرے آج ذرا، اللہ ذو الجلال والاکرام نے نا محبت دا اظہار فرمایا۔ اللہ ذو الجلال فرماندے نے خلق تو بیدیا، خلق تو بیدیا۔ اللہ ذو الجلال والاکرام نے اپنی قدرت دے ہتھاں نال جناب آدم علیہ السلام دا وجود مبارک بنایا، اور بنا کے نا رب العالمین نے پھر اور زیادہ محبت دا اظہار تے اعلان فرمایا۔ پھر قرآن دیاں آیتاں اللہ ذو الجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین
وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ۔ اللہ ذوالجلال والاکرام قسماں اٹھا رہے ہیں، فرمایا مینوں تین دی قسم ہے، زیتون دی قسم ہے، طور سینا دی قسم ہے، اے عرشاں والے ربا اسی تے تہاڈا ہر فرمان بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں۔ اے عرشاں والے ربا او دی وجہ اے وے تسی خالق ہو تے اسی مخلوق ہاں، تسی داتا ہو تے اسی تواڈے سوالیاں، تسی عطا کرن والے ہو تے اسی منگن والے ہاں۔ اللہ تواڈا دیتا اسی کھانے، اور ویسے بھی رسم دنیا اے وے لوگ آندے نے جدا کھائیے او دا، جدا کھائیے او دا ہی، جدا کھائیے او دا گائیے۔ اللہ جی اسی تواڈا دیتا کھا رہے ہیں، تواڈا دیتا پہن رہے ہیں، اور پروانیوں قرآن دیوں ذرا اندازہ تے فرماؤ نا اس کائنات دے خالق تے مالک دیاں کتنیاں کرم نوازیاں تے کتنیاں مہربانیاں نے۔ آج بوڑے نے انہاں بوڑیاں نو بھی کھان واسطے رزق میرا رب عطا کر دے پیا۔ جوانوں تو آنو بھی رزق دین والی ذات رب العالمین دیئے، تے بچے نے تے انہوں بھی رزق دین والے ذات اللہ ذوالجلال والاکرام دے۔ اجے ٹورن پھرن نہیں لگا، اجے ریڑن بھی نہیں لگا، اے دی خوراک دا انتظام کرن والی ذات اللہ ذوالجلال والاکرام دیئے۔ بلکہ میں تے اس تو بھی تھوڑا آگے جانا، میں آنا اجے دنیا تے آئے ہی نہیں، رحم مادر دے بند کمرے دے اندر موجود ہے، اس بند کمرے دے اندر بھی تیری خوراک دا انتظام کرنے والا کون ہے؟ اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی، آپ کائنات دا خالق تے مالک، تیری خوراک دا انتظام کر دے پیا۔ اور ایک صاحب دل دی گل بڑی پیاری فرمان دے نے، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، کنے تینوں اوتھے رزق سی پہنچایا، کنے تینوں اوتھے رزق سی پہنچایا، ہنیرے باہر سلامت لے آیا، کہ دے حکم دے نال دس جیندہ رہیوں، کہ دے حکم دے نال دس جیندہ رہیوں، جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہیوں، کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینوں بولن دا ول سی سکھایا، کنے تینوں چھوٹیوں وڈا بنایا، اوے کنے تینوں چھوٹیوں وڈا بنایا، تو احسان او دے دا کی مل پایا۔ سبحان اللہ، واہ میرے مالک تو اڈیاں تقسیمان ہے، نظام تو اڈا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی اپنے بندے نال خاص پیار تے خاص محبت فرمائی ہے۔ کائنات دا خالق تے مالک انی عظمت اپنے بندیاں نو اولاد آدم تے جناب آدم نو عطا فرمائی کہ قرآن دے اندر اللہ اسی تے تواڈا ہر فرمان بغیر قسمہ تو بھی منن واسطے تیار او کیڑی ایڈی اہم بات ہے، کیڑی ایڈی وڈی گل ہے جدے واسطے ایک نہیں دو نہیں تین نہیں اللہ دی کٹھیاں تسی چار قسماں اٹھا رہے ہو۔ فرمایا گل بڑی اہم ہے، میں چار قسماں چک کے کہہ رہے ہیں، لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں
سب نالوں سونا سب نالوں آلہ بنایا تے انسان نو بنایا ہے میں قربان جاواں پھر اللہ نے سارے انساناں چوں سانو خوش نصیب بنایا انبیاء تے اور بھی دنیا تے تشریف لے آئے جناب خلیل اللہ آئے حضرت نوح علیہ السلام تشریف لے آئے جناب ذبیح اللہ تے کلیم اللہ تے روح اللہ علیہم السلام تشریف لے آئے اسی اس حوالے نال ایڈے خوش بختاں اور خوش نصیباں میں کہا کرنا کہ رب العالمین نے ہر اعلیٰ شے ہر اچھی شے اللہ نے ساڑی چولی جپا دیتی ہے سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ سانو کتاب عطا فرمائی ساریاں کتاباں جو اعلیٰ سانو نبی عطا کیتا تے سارے نبیاں جو اعلیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ ربانی قاری حنیف ربانی صاحب امت ساریاں امتاں وچوں آلہ کتاب ساریاں کتاباں چو آلہ تے نبی بولو سارے نبیاں چو کہہ دیو نبی سارے نبیاں چو نبی سارے نبیاں چو اور کینج آلہ الف 1,24,000 وچوں الف 1,24,000 وچوں تے ساڑے نبی دا شان کو جو ہور ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پرشان قرآن کو جو ہو رہی لیکچرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو ہو رہی موسیٰ گئے کوہ طور سمسام اے پر موسیٰ گئے کوہ طور سمسام اے پر اوپر فلکان دے جانا کو جو ہو رہی محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نو تو اٹھی جانو سکون نہیں اینو اٹھا کے سائڈ تے کر دو بچے انو سیانے بندے قریب بیٹھیا کرو اے آپ بھی پریشان ہوندے نے نال آن والے انو بھی پریشان کر دے نے سائڈ تے ہو غور کرے آجے ذرا پیارے پیغمبر علیہ السلام نو رب العالمین نے اے شان اور اعزاز بخشیا جو میں عرض کرنا چاہنا کہ تمام انبیاء کچھ خوبیاں ایسیاں ہوندیاں نے کہ ایک بندے دے اندر ہون دوسرے اندر بھی او ہوئی تیسرے اندر بھی او ہوئی چوتھے پنجویں بندے اندر بھی او ہوئی خوبیاں معاشرے دے اندر رہندیاں ہر بندے دی طبیعت جدا جدا ہوندی ہے علیحدہ علیحدہ ہوندی ہے کسے دی طبیعت گرم ہے کسے دی طبیعت نرم ہے کوئی ذرا بد اخلاق ہے کوئی خوش اخلاق ہے اے رب العالمین نے طبیعتاں جدا جدا وکھریاں وکھریاں بنائیاں نے میں قربان جاواں خوبیاں دی گالے جتوں تک اللہ ذو الجلال نے جے پیارے پیغمبر علیہ السلام نو خوبیاں عطا فرمائیاں اور اونا دی کیفیت اے وے انداز اے وے کہ او خوبیاں عام معاشرے دے کسے فرد اندر تے ہونا بڑی دور دی گل ہے او صفتاں تے او خصوصیات تے او خوبیاں اللہ نے میرے مصطفیٰ تو علاوہ کسے نبی نو بھی
بھی عطا نہیں فرمائیاں مقام دی بات ہے منصب دی بات ہے آؤ ذرا ایک دو تے میں انشاءاللہ گزارشات کر کے اپنی بات نے اختتام دی طرف لے جاواں گا اور کرے آجے میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ السلام نو رب العالمین نے ایسیاں خصوصیات عطا فرمائیاں نے جیڑیاں کائنات دے اندر عام لوگاں دی تے دور دی گالے اللہ نے کسے نبی نو بھی عطا نہیں فرمائیاں اور شمالی والے ہو 101 والے ہو میں اگر اس طرح کہاں اللہ ذوالجلال نے سانو اعزاز بخشیا سانو اللہ نے عظمت بخشی ہے اللہ نے سانو نبی ایسا عطا فرمایا کہ جس نبی دا شان کہ سارا جہان مل کے انہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا اس طرح اللہ نے مصطفیٰ نو اصحاب ایسے عطا فرمائے نے نبیاں دے بعد انہ دی شان دا کوئی مقابلہ کر سکتا نہیں نبی بھی اعلیٰ امت بھی آلہ کتاب بھی آلہ تے نبی دے بولو یار بھی نبی پاک علیہ السلام دے یار بھی آلہ ایک دوست کہہ رہے ہیں جی سوالے نال ضرور ہے بات سنایا دے نبی بھی آلہ تے بولو نبی پاک دے یار بھی آلہ میرے پاک پیغمبر علیہ السلام دے منن والے تائیں دے ساڑھا کی دے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے او پھب دے نال آقا دے او جچ دے نال آقا دے جویں چن نال تارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور دنے راتی اور رج رج کے دنے رات کتنے بڑے احساس سے منصب دی بات ہے آج ایسی آنے لو جناب میں فلاں حضرت صاحب دے سامنے بہ کے قرآن سندا رہا میں انہاں دے سامنے بہ کے واضح سنی آنے میں انہاں دے سامنے بہ کے حدیث پاک سنی ہے میں انہاں دے سامنے بہ کے انہاں دے خطابات دے بیانات سنے نے ہے بڑے احساس دی بات ہے پر انہاں دی قسمت تے نصیباں دے کیا کہنے اور جنہ سامنے بہ کے قرآن آمینہ دے لال کو لو سنے ہیں دنے راتی اور رج رج کے دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا تائیوں ہی اللہ نے فرمایا تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے نعرے تکبیر عظمت صحابہ شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ قاری القرآن حضرت مولانا قاری حنیف ربانی صاحب تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تا پیش ہونا اپنے کردار
سارا سما کیتا ملے رب والوں انہاں نوں ملے رب والوں انہاں نوں جنتاں وچ چبارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے میرے تے تواڈے آقا جناب محمد علیہ السلام آپ نو اللہ نے ایسیاں خصوصیات نال مالا مال فرمایا جڑیاں اور کسے انسان تے دور دی گل اللہ نے اور کسے اپنے نبی نو بھی عطا نہیں فرمایا قرآن دا پیغام سنے آندے اللہ فرماندے نے قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا اے میرے محبوب پیغمبر علیہ السلام اساں تواڈے تے اپنیاں رحمتاں دا نزول فرمایا پروانیوں قرآن دیو آدم علیہ السلام تو لے کے سلسلہ اللہ نے جاری فرمایا کہ تے جناب نوح علیہ السلام نے کہ تے حضرت شیس علیہ السلام نے کہ تے جناب اسماعیل علیہ السلام نے کہ تے حضرت ادریس علیہ السلام نے وہ 1,24,000 کم و بیش انبیاء علیہم السلام دی جماعت اللہ نے سارے انو نبوتاں رسالتاں دے نال مالا مال فرمایا اور میں قربان جاواں ایک خوبی ایک صفت ایک خصوصیت صرف مصطفیٰ دیے کیڑی اللہ نے میرے محبوب نو 2 تاج عطا کیتے نے ایک نبوت دا دوجا ختم نبوت دا ایک نبوت دا دوجا ختم نبوت آج انہوں چوپ رہن دو آج تھکے تھکے ایک انہوں مصطفیٰ نو اللہ نے نبوت دا تاج عطا فرمایا دوسرا ختم نبوت دا تاج رب العالمین نے عطا فرمایا اللہ ذوالجلال فرماندے نے سونے ہو میں آپ اعلان کر رہا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین تہاڈا مسئلہ ہے تے انہاں دا مسئلہ ہے تسی جانو تے اے جانا اے بولنو رہ تسی بھی اللہ تانوں جزائے خیر عطا فرمائے غور کرے تے تو بغیر بھی انشاءاللہ چلدا رہے گا غور کرے آجے اللہ ذوالجلال فرماندے نے سونےو اساں ختم نبوت دا تاج صرف تانوں ہی عطا فرمایا ہور کسے نبی نو بولو لبا لبا اولی اولی بول دے تو آٹے کو گڑبڑ لگ دیئے بھئی آج بولو کسے ہور نو لبا اور ختم نبوت دا تاج رب نے صرف آمینہ دے لال نو عطا فرمایا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا نعرے تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
جتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکاں نو چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں، مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور پھرن پیر جگتے جی میں برساتی ڈڈیاں، پھرن پیر جگتے جی میں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگانے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک خصوصیت، نمبر ایک خصوصیت اللہ نے خاتم النبیین بنایا، ختم نبوت دا تاج اپنے محبوب علیہ السلام نو عطا فرمایا۔ نمبر دو، اللہ ذوالجلال دے جتنے پیارے انبیاء اور رسول آئے نے، کوئی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا۔ عرشاں والے رباں، اسی آمنہ دے لال علیہ السلام دے بارے سوال کرنا چاہنے ہیں۔ اللہ تیرے پاک پیغمبر علیہ السلام، آپ دا نبوت دا دائرہ کتنا؟ آپ صرف عرب والیاں دے نبی نے یا عجم والیاں دے نبی نے؟ عرشاں والے رباں، تیرے مصطفیٰ علیہ السلام کیا صرف کالیاں دے نبی نے یا گوریاں دے نبی نے؟ صرف عربیاں دے نبی نے یا عجمیاں دے نبی نے؟ اللہ فرماتے نے نہیں نہیں، یا اللہ کیویں پتہ لگے گا؟ فرمایا محبوب تسی اعلان فرما دیو، کل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا۔ لوگوں قیامت موٹی جی بات ہے، قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہوئے گی، اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی۔ نعرے تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، خطیب پاکستان حضرت مولانا قاری حنیف ربانی صاحب۔ میرے پاک پیغمبر علیہ السلام، یہ صرف آپ دے ہی سے آیا، صرف میرے پاک پیغمبر علیہ السلام دی خوبی ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی صفت ہے کہ اللہ ذوالجلال نے ساری کائنات قیامت تک دے آن والے انسان واسطے اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو نبی بنا کے مبعوث فرمایا۔ نمبر دو، کائنات دے امام علیہ السلام دی ایک اور خوبی، ایک اور صفت میرے پاک نبی دی، ایک اور خصوصیت آمنہ دے لال علیہ السلام دی، اللہ ذوالجلال نے بیت اللہ تو بیت المقدس تک، تے بیت المقدس تو ستویں آسمان تک، تے ستویں آسمان تو سدرۃ المنتہا تک رب نے پہنچایا، تے صرف آمنہ دے لال نو ہی پہنچایا ہے۔ یہ صرف نبی پاک علیہ السلام نو اللہ نے شانہ عطا فرمایا، کتھے بیت المقدس تے کتھے بیت اللہ۔ تسی خود اندازہ فرماؤ کہ بیت اللہ تو بیت المقدس دا سفر جیڑا تقریباً کچھ سوا مہینے دا پہنا، سوا مہینے دا سفر ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو کائنات دے خالق تے مالک نے بلایا، سبحان اللہ، یا اللہ کنج بلایا دے، فرمایا سا اپنا پیارا جبریل پیجیا، جبریل آکے پیغام مصطفیٰ نو دے رہنے، اللہ دے پیارے نبی جے آؤ تو انو رب العالمین نے بلایا، اور میں کہا کرنا ماں
جان والا بھی آلہ تے بلان والا بھی آلہ، اے مہمان بھی آلہ او میزبان بھی آلہ، اس مہمان جیسا مہمان کوئی نہیں، اس میزبان جیسا میزبان کوئی نہیں، بلان والا اللہ ہے، جان والا رسول اللہ ہے، جان بلان والا اللہ، او بس جی بس، جان والا رسول اللہ، بلان والا وہ تسی بھی چیتا رکھے آجے مولویاں دے کھاتے ہی پائی رکھ دے ہو، بلان والا اللہ تے جان والا رسول اللہ، سبحان اللہ۔ آگئے نے ماشاءاللہ ساڑھے خطیب صاحب، خاکی صاحب، اللہ رنو سیدنا لمبی زندگی عطا فرمائے، خاکی صاحب تشریف لے آنے، میں اپنی بات نو ذرا قریب کرنا، لے جان والا بلان والا اللہ ہے، تے جان والا رسول اللہ ہے، تے لے جان واسطے آیا جبریل امین نے، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، جبریل امین آکے عرض کر دینے، اللہ دے پیارے نبی جی آؤ تو آنو رب نے بلایا، کن نے بلایا؟ آؤ محبوب جی تو آنو رب العالمین نے بلایا، اور بلایا پتا کینجے اللہ والوں جبریل نو حکم ہویا، اللہ والوں جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف جا کے آکھیں میرے محبوب تائیں، جا کے آکھیں میرے محبوب تائیں، ساڑیاں الفتاں دا آگے مل پا جا، میرے محبوبہ نالے ستاں اسمانہ دی سیر کر جا، نالے ستاں اسمانہ دی سیر کر جا، اپنی دس جا ساڑی سن سنا جا، جلدی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو اینجا آ جا، آ جبریل نے ویکھے آوے چو حجرے، آ حضور آرام فرما رہنے، آ جبریل نے ویکھے آوے چو حجرے، آ حضور آرام فرما رہنے، اکھاں ستیاں جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہنے، نبی پاک علیہ السلام دی خوبے پیارے پیغمبر علیہ السلام دی خصوصیت اکھاں سو جاندیاں نے، دل اکھاں سو جاندیاں نے، میرے محبوب دا دل جاگدا رہندا ہے، ساڑھے والا حال تے تھوڑا جوں شام نو سرانے باں دیتی تے کراڑے خیر نال گوانڈیاں گھر سنے جاندے نے، تے اگلے دن جاگ ہو دو آنی ہے جدو سورج چڑھ کے جناب اپنی کرنا بکھیرن ڈیا، نبی دا فرق وے اکھاں سو جاندیاں نے، دل جاگدا رہندا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نو لے کے جبریل امین جا رہے ہیں، سبحان اللہ، بیت اللہ تو بیت المقدس تک دا سفر اتنا لمبا سفر، اور ایک ہوئی وجہ کہ نبی علیہ السلام جدو اگلے دن گھروں باہر نکلن لگے نا ام ہانی دے گھروں رضی اللہ تعالی عنہا، تے نبی علیہ السلام فرماندے نے ام ہانی راتی میں بیت المقدس ویکھ آیا تے ستاں اسمانہ دی سیر بھی کر آیا، تے ام ہانی پتہ کیا دیا نے حضور سانو تے تساں دس لیا تے اسی تے ہے ہی منن والے ہیں، تے سونےو اگاں نہ کسے نو نہ لیا دے، باہر نہ کسے نو دسیا دے، مرضی رب دی، نبی علیہ السلام باہر نکلے نا تے اگو بدبخت ابو جال ہی مل گیا، کہاں لگا سنا بھئی محمد صلی اللہ علیہ وسلم کو نوی تازی، آقا فرماتے نے نوی تازی سننی آتے گال سن، راتی میں بیت المقدس ویکھ آیا، حیران بیت المقدس یہ چنگا بھی تو سرگودے ہوں کہ واپس آ جانا، بیت المقدس کتھے کو 1.5 سوا مہینے دا پینڈا ہے، ایڈا لمبا سفر،
کہنے لگا واقعی؟ فرمایا ہاں۔ کہنے لگا اس گل تے پکے ہو؟ فرمایا بالکل پکا میں۔ گیا اپنے کو گماشتے ساتھی بلا کے لے آیا، کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم وہ جی گل اگے کرن ڈے سو ہن بھی کر دے ہو؟ فرمایا ہاں، راتی میں بیت المقدس ویکھ آیا اور نہ کہ آجے سچی مچی ویکھ آیا، اساں بھی بیت المقدس ویکھیا، کاروباری معاملات اندر سفر سانو کرنے پیندے نے، اساں بھی کئیاں نے بیت المقدس ویکھیا، تے جے سچی مچی ویکھ کے آیا تے 10 بیت المقدس دے دروازے کنے نے؟ یا اللہ میں کو دروازے گنن تھوڑے گیا ہوں ہے، تسی آئے ہو 101 شمالی تے سویرے جا کے تسی اپنے پنڈ آکھو راتی اسی اتھوں جلسہ سن کے آئے ہیں، علماء کرام دے بیانات سن کے آئے، وہ آکھے بھی سچی مچی گئے ہو؟ جی بالکل گئے ہیں۔ تے دسو ہم سی تے ٹوٹیاں کنیاں لگیاں سن، پکھے کنے لگے سن، مسجد دیاں دریاں صفا کیویں دیاں سن، کلین کیویں دے سن؟ تسی آکھو گے عقل مندہ میں جلسہ سنن گیا، ٹوٹیاں گنن گیا، ٹوٹیاں گنن گیا، میرا حال تسی سارے گن کے ہی بیٹھے ہو، ٹوٹیاں گنن گیا، میں دروازے گنن نہیں گیا، ٹوٹیاں گنن نہیں گیا، میں تے گیا ماں تے اپنا کام کر کے آگئے، یا اللہ میں کوئی بیت المقدس دے دروازے گنن تے نہیں نہ گیا۔ عرشاں تو آواز ہوں دیئے پریشان نہیں ہونا، دل نہیں چھوٹا کرنا، اور میں تے کہا کرنا ماں جنہ دے سر تے وڈے جیوں دے جاگ دے ہون انہاں نو پریشان ہون دی لوڑ ہے نہیں، محبوب جی پریشانی دی لوڑ کوئی نہیں۔ عرش والے نے بیت المقدس لائیو مصطفیٰ دے سامنے کر دیتا ہے، لاؤ وین دے جاؤ تے کافرانو دس دے جاؤ۔ اچھا اس دور شاید لائیو دی سمجھ نہ ہوندی ہوئے، آج تے سمجھ آ گئی ہے نا کہ جماعت ہو رہی ہے بیت اللہ ایتھے ٹی وی لگا ہے تے ویندے بھی ہو تے نال سن دے بھی ہو کہ نہیں، کہ صرف ویندے ہی ہو؟ ایتھے ٹی وی لگا، ایل سی ڈی لگی ہے، ہون تے کار نہیں، جیب ہر جیب دے اندر موبائل ہے، جماعت بیت اللہ چ ہو رہی ہے، لائیو سرگودے بے کے وینے پیا، جماعت مسجد نبوی چ ہو رہی ہے، لائیو جناب ایتھے بے کے وینے پیا۔ اے اللہ ذوالجلال اس دور دے اندر شاید انہاں نو سمجھ نہ آوندی ہووے، عرش والے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو فرمایا نہ پریشان وہ انج بیت المقدس لائیو محبوب دے سامنے کر دیتا، لو سونیوں گن دے جاؤ تے گن گن کے دس دے جاؤ۔ ہن ایتھوں میرے پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے پہلے آسمان تے بلایا، پھر دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں آسمان تک پہنچایا، آگے میرے آقا سدرۃ المنتہا تک تشریف لے گئے، اور ایک خوبی تے صفت بھی صرف مصطفیٰ دیے اور کسے نبی دے ہی سے آئی اور کسے نبی دے ہی سے نہیں آئے۔ کوئی نبی ایسا نہیں جنہوں اللہ نے زمین تو اٹھا کے سدرۃ المنتہا تک زندگی دے اندر پہنچایا ہوئے، اس خصوصیت صرف آمنہ دے لال علیہ السلام دیئے۔ اور لوگوں ساڑھا ایمان ہے، ساڑھا عقیدہ، دنیا دے اندر بھی ایسیاں خصوصیتاں جیڑیاں اللہ نے صرف اپنے مصطفیٰ نو عطا کی تیانے، انجی قیامت دے دن بھی کئی ایسیاں خصوصیتاں ہونیاں نے جیڑیاں ہور کسے نبی نو نہیں ملنیاں، صرف آمنہ دے لال نو ہی ملن گیا صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتہ نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا۔ قیامت دنیا دے اندر بھی عزتاں عظمتاں دا تاج اللہ نے اپنے مصطفیٰ نو دیتا ہے، تے قیامت دے دن بھی عزت عظمت دا تاج ملنا ہے تے آمنہ دے لال نو ہی ملنا ہے۔
خود نبی پاک علیہ السلام فرماندے نے انج قیامت دا دن اللہ ذوالجلال والاکرام آج کرسی انصاف تے تشریف فرمانے زمین انج سمجھو تانبے دی بن چکی ہے سورج سوانے سے تے آ چکا ہے گرمی دی شدت لوگ مارے مارے تے پریشان پھر دینے ویا آندے نے آؤ جناب آدم علیہ السلام کل چلیے حضرت تسی ساڑھے باپ ہو ابا جی ہو وڈیرے ہو اسی تو آڈی اولاد ہاں ابا جی آؤ اللہ کل ساڑھی سفارش کرو اللہ ذوالجلال ساڑھا حساب للہ آدم علیہ السلام فرمانگے پتر میرے ضرور ہو پر آج میں تو آڈا سفارشی بن سکتا اچھا اے جناب نوح علیہ السلام کو حضرت 950 سال واضح فرمائیاں نے رب دی توحید دیاں تے آؤ رب دے دربار چ ساڈی سفارش کر دیو جناب نوح علیہ السلام بھی جواب دے دیں گے خلیل اللہ والوں بھی جواب ذبیح اللہ والوں بھی جواب حضرت موسیٰ کلیم اللہ والوں بھی جواب جناب روح اللہ علیہ السلام دے کول آؤں گے حضرت رب نے تو آنا بڑا ہی پیار کیتا ہے بڑی محبت ہے خاص اپنے کلمے نال اللہ نے تو آنو بن باپ دے پیدا فرمایا تے حضرت آؤ رب دے دربار چل کے ساڑھی سفارش کرو تے حضرت عیسیٰ پتہ کی فرمان گے ایمیں پھر دے او لامبے چامبے آجے تے کام آونا ہے تے محمد مصطفیٰ نہیں آونا ہے صلی اللہ علیہ وسلم دعا کرے کر اللہ اس محبوب دا سچا امتی بنا دے جاؤ مصطفیٰ علیہ السلام کول آمنہ دے لال علیہ السلام دے کول آنگے سونے ہو آدم نے صفیح اللہ نوح نے نجیح اللہ ابراہیم نے خلیل اللہ اسماعیل نے ذبیح اللہ موسیٰ نے کلیم اللہ عیسیٰ نے روح اللہ سونے ہو کوئی بھی نال نہیں ٹریا تسی چلو تسی جے حبیب اللہ حضور چلو ساڑھی سفارش کرو تے آمنہ دے لال علیہ السلام فرمان دینے میں نال ٹر پوانگا یاری اوتھے لاؤ جیڑا توڑ نبھائے جیڑا عدو چالے چھڑ جاؤ یاری نہیں چھولیاں دا وڈ ہندہ ہے انہوں یاری نہیں آندے میرے آقا علیہ السلام فرمان دینے میں نال ٹور پوانگا میں جا کے رب دے عرش دے تھلے سجدے پہ جاوانگا ایک لمبا سجدہ آمنہ دے لال علیہ السلام فرمان گے لمبے عرصے دے بعد اللہ ذوالجلال والاکرام آواز دیں گے ارفع راسک ارفع راسک اے میرے محبوب علیہ السلام جے سونےوں اپنا سر مبارک اٹھاؤ نا سال توتا تسی مانگ دے جاؤ میں مان دا جاؤں سال توتا تسی مانگ دے جاؤ میں عطا کردہ جاؤں گا میرے آقا سر مبارک اٹھا کے آکھن گے رب امتی رب امتی رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے ہر سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی سار سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے میرے پاک پیغمبر علیہ السلام سار مبارک اٹھان گے تھے آکھن گے کی امت میری بخشو مولا اے امت میری بخشو مولا اگلی گال میں تاں کرنی ہے نعرے تکبیر شان مصطفیٰ
مقام مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا قاری حنیف ربانی صاحب۔ امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے کہ رب العالمین فرمان گے جنہ اطاعت کیتی تیری، جنہ اطاعت کیتی میری، جنہ اطاعت کیتی تیری، میں جنت آج او دے نا کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نو ایسیاں خصوصیتاں تے خوبیاں تا فرمائیاں نے جیڑیاں دنیا دے اندر عام لوگ تے دور دی گالے کسے نبی نو بھی رب نے عطا نہیں فرمائیاں۔ اور اسی یہ سوالے نال ایڈے خوشبخت خوش نصیبہ کہ اللہ ذوالجلال والاکرام نے بن منگے اور جس نبی دے امتی ہون دی خواہش نبی کر دے گا، رب العالمین نے اس نبی دا بغیر منگے سانو امتی بنا دیتا ہے۔ اس محبوب علیہ السلام دی ہر بات نو اپنی زندگی اندر نافذ کرن دی کوشش کریے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں عطا فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق خطاب فرما رہے سی خطیب پاکستان محترم مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ ساڑھے اج دے اس پروگرام دا شیڈول یہ ہے کہ انشاءاللہ 10 بجے دے قریب اختتام پذیر ہوئے گا پروگرام، اور پھر انشاءاللہ نماز عشاء ادا کی جائے گی۔ نماز عشاء تو متصل بعد انشاءاللہ تمام احباب واسطے کھانے دا بھی انتظام ہے، تو میری ہر مہمان یا جو بھی مقامی ساتھیوں دے کی گزارش ہے کہ کھانا کھان تو بغیر نہ جائے۔ انشاءاللہ بڑی دل جمی نال تشریف رکھو۔ ماہر قرآن بلبل قرآن محترم جناب مولانا قاری بنیامین عابد صاحب وہ بھی ماشاءاللہ تشریف لے آ چکے ہیں۔